میدان احد دے اندر حضور دے ایک صحابی شہید ہو گئے. انہاں دا نام سی حضرت مالک بن سنان رضی اللہ تعالیٰ عنہ. شام ویلے جدو صحابہ کے بار میدان احد جو مدینے وال آئے تے مدینے دے بار ایک چھوٹی جی بچی کھڑی ہے. جیڑا صحابی آوے بچی پوچھے میرے ابو کتھے نے؟ صحابہ نو پتہ سی دے ابو شہید ہو گئے. کوئی بچی دا دل نہ توڑے. اچانک ویکھیا تے حضرت عمر فاروق دی سواری آئی. بچی کہندی عمر فاروق جی میرے ابو کتھے نے؟ آپ نو پتہ سی ابو شہید ہو گئے. سر تے ہاتھ رکھ کے فرما بیٹی میرے پیچھے عثمان غنی پہ ہوندے نے انہاں کولوں پوچھ لوی بابا کتھے نے. بچی انتظار کر دی رہی. حضرت عثمان غنی دی سواری آئی تے بچی پوچھ دی عثمان غنی میرے ابو کتھے نے؟ آپ نو پتہ سی ابو شہید ہو گئے. بچی دا دل نہ توڑیا. فرمایا بیٹی میرے پیچھے حضرت مولا علی پہ ہوندے نے انہاں کولوں پوچھ لوی بابا کتھے نے. حضرت مولا علی المرتضی شیر خدا حیدر کرار مشکل کشا آئے. بچی کہنے لگی مولا علی میرے بابا کتھے نے؟ آپ نے پتہ سی بابا شہید ہو گئے. بچی دا دل نہ توڑیا. فرمایا بیٹی میرے پیچھے ابو بکر صدیق پہ ہوندے نے انہاں کو پوچھ لمی بابا کتھے نے. نوجوانوں جڑے ویلے صدیق اکبر دی سواری آئی. بچی کہنے لگی ابو بکر جی میرے بابا کتھے نے؟ آپ نو نہیں سی پتہ ہے بابا شہید ہو گئے نے. سیدھے ہاتھ رکھ کے فرمان لگی بیٹی روئی نہ تیرے بابا میرے پیچھے پہ ہوندے نے. ادھر صدیق دے لباں چوں نکل گیا ادھر اسرائیل روح لے کے جا رہے. اللہ فرمائے اسرائیل روح واپس لے جاؤ. عرض کی دی اللہ تیرا قانون بدل جائے گا. فرمایا ساڈا قانون بدل جائے. یار دا یار جھوٹا نہیں پہنا چاہیے. میرے یار دا یار جھوٹا نہ پہ جاوے. یار دا یار جھوٹا نہیں پہنا چاہیے. او نبی دا یار ہے. اللہ فرما قانون تے بدل جائے. یار دا یار جھوٹا نہیں پہنا چاہیے. گرامی قدر حضرات اے تے ہوگی صدیق دی گل. آؤ اگلی کری عمر فاروق دی گل. لشکر بھیجیا ایران. تھوڑا جا حولا بولو بار آواز نہیں جانی چاہیے. راتی 3:15 بجے بندہ سبحان اللہ کہن جو گا رہندہ ہی نہیں. سچی دسا اس ویلے بندہ تقریر کرن جو گا بھی نہیں رہندہ. آتے میں سیال کوٹ تو تقریر کر کے بھی آیا آجے. ہون تو آڑی خدمت چاہتا رہا پھر سویرے سفر شروع ہو جانا ہے. سبحان اللہ دیو میرا گزارہ صبح تک ہو جاوے. سٹیج والے ہو تسی بالکل نہیں بولنا تو انہوں کے در نظر نہ لگ جائے. سٹیج اچھا اس واسطے بٹھائی دا ہے کہ جڑے سٹیج کے اچھے بہنوں اچھی سبحان اللہ فرما. تسی میرا اس ویلے ہمسائے ہوتے ہمسائے دا حق بہت آؤں دا ہے. عمر فاروق نے ایک لشکر بھیجیا ایران دا صوبہ نہامت. لشکر بھیج کے تھے آپ ایک دن جمعہ دا خطبہ مدینے دے رہے تھے. اچانک آپ نے اپنی نگاہ ولایت نہ دیکھا نگاہ صحابیت نہ دیکھا کہ میرے دوست میرا لشکر جنگ ہار چلے آئے تھے. کافر پچھو پہاڑ والو حملہ کرنے لگے نے. آپ نے اپنی نگاہ نہ دیکھا تے اپنی زبان چ فرما دے نے یا ساریت الجبل یا ساریت الجبل یا ساریا الجبل. ساریا پہاڑ وال ویکھ ساریا پہاڑ وال ویکھ ساریا پہاڑ وال ویکھ. 1 مہینے دا سفر سی درمیان وچ کتھے ایران تے کتھے مدینہ. 1 مہینے دا سفر. 1 مہینے بعد مجاہد واپس آئے تو انہاں کہا جنگ جت گیا. پوچھے اکھی میں جتے تھے. آکھیا حضرت عمر فاروق دی آواز گئی سے. حضرت ساریہ نو لوگا پوچھیا تو آنو کنی کو آواز پہنچی. آپ نے فرمایا عمر مدینے بے کے پیا بولتا سی تے ایران میں نو انج لگتا سی جی میں عمر میرے موڑیاں تے بے کے پیا بولتا ہے. اچھا اے بھی گل ہو گئی. حضرت عمر فاروق دے بچپن دا لگوٹیا یار سی مکے رہندا سی. ایک گل سنی تے مدینے آ گیا. مدینے آ کے تے آوازاں دے بھی گلی چو اوے عمر اوے عمر اوے عمر. اچھا کوئی 1 مربع دا چودھری کو 2 مربع دا چودھری کو 3 مربع دا چودھری. عمر فاروق ہوئے جڑا 22.5 لاکھ مربع میل دا کلہ عبارت. پر بچپن دا یار اوے عمر کہہ کے بلا رہا کیونکہ لنگوٹیا یار سی نا. حضرت عمر فاروق پکڑ کے سینے لگایا. فرمایا کدھر آئے ہیں؟ کہنے لگا میں سنے آئے تم مدینے بے کے ایران ویکھیا بھی ہے. اذان سن لو پھر تقریر شروع ہو جائے گی. جی توجہ فرماؤ بھائی.
کہنے لگا عمر بچپن یاد ہی؟ فرمایا یاد ہے۔ کہنے لگا تینوں یاد ہے میں تے تو کٹھے مکے دے پہاڑاں چو اونٹ چار دے رہے ہیں تے بکریاں چار دے رہے ہیں؟ فرمایا یاد ہے۔ کہنے لگا یاد ہی تیرا اونٹ گواچ جاندہ سی؟ فرمایا یاد ہے۔ تیرا ابا تینوں ماردہ سی؟ فرمایا یاد ہے۔ کہنے لگا یاد ہی تیرے اونٹ تینوں میں ڈھونڈ کے دیندہ رہا؟ حضرت عمر فاروق نے فرمایا یاد ہے۔ کہو سبحان اللہ۔ کہنے لگا عمر میں تینوں مکے تو مدینے آئی پوچھنے آیا ہوں، بچپن جی تیرا اونٹ گواچدا رہا تینوں نہیں ملدا رہا ہو، تیرے اونٹ تینوں میں ڈھونڈ کے دیندا رہا ہوں، اج بیٹھا مدینے انہیں ویکھدا حیران انہیں دس اکھ کتھوں لئی آؤ۔ حضرت عمر فاروق دیاں چیخاں نکل گئیاں، سینے لگا کے فرمان لگے بیلیاں کمال میرا کوئی نہیں، فرق نہ پہ گیا ہے ادوں تیرا یار سا ہن محمد دا یار، یار تیرا سا ہن یار محمد عربی دا، تے جڑے یار بن جن محمد عربی دے انہاں واسطے دور تے نیڑے مک جاندے نے۔ اتقوا فراست المؤمن فإنه ينظر بنور اللہ، نبی پاک نے فرمایا مومن دی فراست تو ڈریا کرو، تسی اکھ دے نور نال ویکھدے ہو اور رب دے نور نال ویکھدا ہے۔ میاں صاحب فرماتے نے جے رب دل دیاں اکھیاں دے وے تے چانن لاوے نوروں، ولیاں نو ہر شے نظری آوے کیا نیڑے کیا دوروں۔ آؤ ایک گل حضرت عثمان غنی دی سن لو، اچانک جنت بجلی چمکے گی۔ حضرات القدس دے اندر حضرت شیخ بدر الدین سرہندی رحمت اللہ علیہ میرے مجدد پاک دے خلیفہ، آپ نے روایت لکھی، آپ فرماتے ہیں کہ جنت اچانک بجلی چمکے گی۔ بجلی چمکے نا تے دنیا تے لوڈ شیڈنگ ہوندی ہے، پر جنت لوڈ شیڈنگ کیونکہ اتھے بجلی کوئی نہیں، پر بجلی کوئی نہیں پر بجلی چمکے گی تے ساری جنت روشن ہو جائے گی۔ جنتی اللہ نو پوچھن گے یا اللہ جنت بجلی کوئی نہیں، لوڈ شیڈنگ ہوندی کوئی نہیں تے یہ بجلی کیوں چمکی؟ اللہ فرمائے گا او سامنے محل وال ویکھو، سارے محل وال ویکھن گے تے اللہ فرمائے گا یہ محل وچوں روشنی تے اے بجلی نکلی، یا اللہ محل کی دے؟ سارے پوچھن گے تے اللہ فرمائے گا اے عثمان غنی دا محل ہے۔ اذان دوسری ہو رہی مگر جڑی پہلی اور قریبی اذان ہوئے او سننا ضروری ہے، ایک اذان سن کے اس تو بعد ہوں دیا رن گل کر سکتے ہو، ٹھیک ہے بھائی؟ یہ مسئلہ شرعی میں اس واسطے دست دیتے ہیں۔ اللہ فرمائے گا عثمان غنی دا محل ہے، تو یا اللہ بجلی کیوں چمکی؟ ہن سنیا جے تو سبحان اللہ فرمایا جے۔ اللہ فرمائے گا کہ عثمان غنی اپنے محل دے ایک کمرے جو دوسرے کمرے چ جاون واسطے اپنی جتی تبدیل کیتی ہے، اے نور عثمان غنی دی جتی دے تسمے چو نکلے آئے، اور میں نے سچی دس جدی جتی دے تسمے چ اینا نور ہوئے دے چہرے دے کنا نور ہوئے گا، عثمان غنی دے چہرے تے کتنا نور ہوئے گا۔ میرے نبی نے فرمایا ہر نبی دا جنت چا کوئی نہ کوئی ساتھی ہوئے گا، فرمایا عثمان غنی محمد دا جنت چا ساتھی ہوئے گا، جڑا میرے یار دا میرے نبی دا جنت دا ساتھی ہوئے۔ گرامی قدر حضرات، جدے کلو فرشتے حیا کرن، جدے کلو میرا نبی حیا کرے تے جدے کلو رب بھی حیا کرے، میں نے سچی دس او کڈا بے حیا ہے جڑا او دے کلو بھی حیا نہ کرے، او کڈا بے حیا انسان ہے جڑا او دا بھی حیا نہ کرے، جڑا خدا تے رسول تے فرشتے حیا کر دینے۔ او میرے نبی دا عثمان غنی تے چوتھا یار مولا علی، ہن جڑا علی والا بولے سبحان اللہ۔ مولا علی المرتضی شیر خدا حیدر کرار کوفے دی گلی چ جا رہے تے ایک بندہ بازو پکڑ کے کہنے لگا علی سنے آئے تینوں جیڑا سوال کریے تو جواب دینا ہے تے بغیر سوچے ہی دینا ہے، بغیر سوچے۔ میں نے تو انہوں کوئی سوال کرے اسی ایک گھڑی سوچاں گے پھر جواب دے گا، مولا علی سوچ دے نہیں، کوئی بھی سوال کرے۔ ایک بندہ کے کہنے لگا علی ایک سوال دا جواب دے، فرمایا جی، کہنے لگا سوال بڑا مشکل ہے تے تواڈے کول جواب نہیں دیتا جانا۔ آپ نے فرمایا تو سوال کول رکھ، امام حسن پہ کھیڑ دے سن، فرمایا حسن بیٹا ذرا ادھر آنا، امام حسن آ کے بیٹھ گئے، فرمایا پترے دے سوالاں دا جواب دے۔ انہیں آگیا مولا علی سوال بڑا مشکل ہے تواڈے کول جواب نہیں دینا، چھوٹا جا بچہ، فرمایا تو سوال کر پتر علی دا ہے۔ انہیں آکھا جی بڑا ہی مشکل سوال ہے، فرمایا تو سوال تے کرنا۔ کہنے لگا اللہ نے ساری کائنات سب تو سخت چیز کیڑی بنائی ہے؟ آپ نے امام حسن فرمان لگے پتھر،
کہنے لگا پتھر نہ سخت کیے، فرمایا لوہا وہ پتھر نو بھی توڑ دیندہ ہے۔ انہیں پوچھا جی لوہے نالو سخت کیے، فرمایا آگ وہ لوہے نو بھی پگھلا دیندی ہے۔ کہنے لگا آگ نالو شدید تے سخت کیے، فرمایا پانی آگ نو بھی بجا دیندہ ہے۔ کہنے لگا پانی نالو سخت کیے، فرمایا بادل وہ پانی نو بھی اٹھا کے پھر دے رہے ہیں۔ انہیں آگے پھر بدلہ نالو سخت شدید کیے، فرمایا ہوا وہ بدلہ نو اڑائی پھر دیئے۔ کہنے لگا ہوا نالو شدید کیے، آپ نے فرمایا ہوا دا فرشتہ وہ حکم دیندہ تے ہوا چل پہندی ہے۔ کہنے لگا او دے نالو سخت کیے، فرمایا موت دا فرشتہ اسرائیل تے ملک الموت، انہیں او دی بھی روح قبض کر لینی۔ انہیں آکھیا ملک الموت نالو شدید سخت کیے، آپ نے فرمایا موت جن نے اسرائیل دی بھی روح قبض کر لینی ہے۔ کہنے لگا موت نالو سخت کیے، آپ نے فرمایا موت نہ طاقتور میرا خدا جدے حکم نہ موت نو بھی موت آ جانی ہے۔ وہ بندہ اٹھ کے ٹور پہ آتے کہنے لگا انہاں دے بچیاں دا آ حال ہے تے علی تے پھر علی تے علی تا پھر علی تے انہاں دے گھر دے بچیاں دا حال ہے۔ تو بندہ مولا علی نے کہنے لگا کہ علی سنیا تو بغیر سوچیں جواب دے دینا ہے تے میں سوال کرا جواب دیں گا۔ مولا علی دے جواب ہوندے بھی کوئی ہمیں دے سننا۔ ایک دن کوفے دی جامع مسجد نماز اثر پڑھ جا رہے تھے، ایک قدم مسجد ایک سیڑھیاں تھے تے بندہ یہودی آواز دے کے کہنے لگا ایتھے ہی رک تے سوال دا جواب دے۔ مولا علی اتھے ہی رک گئے، کہنے لگا کیڑے جانور انڈے دیندے نے کیڑے بچے دیندے؟ انہوں خیال ایسی جالی جانور کی نگاہ ہے نماز رہ جگی تے نماز علی کدے چھڑی ہی نہیں، اے وکری گالے ملنگ کدے پڑی ہی نہیں، ہے نا؟ پر سچی دساں او علی دا ہو ہی نہیں سکتا جڑا نمازی نہ ہوئے۔ اے اذان ہوئی نا جے تسا نماز نہ پڑھی تو یاد رکھی ترہ ساری رات دا جگراتا کسے فائدے میں بالکل کوئی فائدہ مت سمجھو میں ساری رات مافت آئے تھے حضور دا میں بڑا لاڈلا ہو گیا، نا ہن جا کے اتھو ہی اٹھ کے وضو تازہ کرو تے مسجد چ بعد جماعت نماز ادا کرو، ٹھیک ہے؟ پڑھو گے نا؟ علی والا بے نمازی نہیں ہو سکتا یار، سچی دس جنوں ویکھنا عبادت ہے او آپ کی نہیں کوئی عبادت کردہ ہوئے۔ یہودی نو خیال آیا جی علی جانور کی نگاہ تے نماز رہ جائے گی، نماز علی کدی چھڑی نہیں تے جی علی کہے گا نماز پڑھ کے جواب دے گا تے میں کہاں گا علی سوچ کے جواب دیتا ہے تے علی سوچدا نہیں تے میں آج علی نو پھسا لیا او بھی علی سے۔ مولا علی نے فرمایا سوال کی کہندا کیڑے جانور انڈے تے کیڑے بچے دیندے نے؟ مولا علی فرماتے نے سن جنہ دے کن اندر ہوندے نے او انڈے دیندے نے، جنہ دے کن باہر ہوندے نے او بچے دیندے نے، تو گنتی کر میں نماز پڑھ کے آیا۔ مولا علی نماز پڑھ کے باہر تشریف لے آئے تو یہودی سیڑھیاں تے بیٹھ کے جانور پہ آگے نے۔ میں کتابہ چ پڑھیا یہودیاں دے ایک بہت بڑے عالم کو اس بات دی خبر گئی تو انہیں آکھا جن نے ایک جواب دیتا ہے یا تے جانوروں نے آپ بنائے نے تے یا بن دیاں ویکھے نے، یا آپ بنائے تے یا بن دے ویکھے نے۔ ہاتھ جوڑ کے کہنے لگا من گیا تو راز دار خفی جلی ہے جدھر بھی دیکھو، انج نہیں بھائی ہاتھ چکے آخر دے سارے نارالی دا لگاؤ، جدھر بھی دیکھو جدھر بھی دیکھو جدھر بھی دیکھو علی علی ہے، جدھر بھی دیکھو علی علی ہے، تو رازدار خفی جلی ہے جدھر بھی دیکھو۔ اے نہ سمجھیا جے میں شیر پڑھ چلیا سن دلیل کی ہے۔ مولا علی کل بندہ آ کے کہنے لگا علی سوچدا نہیں، علی دس سوچدا کیوں نہیں؟ مولا علی نے فرمایا دس تیرے ہاتھ دی انگلیاں کتنیاں نے؟ کہنے لگا 5 انگلیاں نے۔ مولا علی نے فرمایا تو کیوں نہیں سوچ کے جواب دیتا؟ کہنے لگا سوچن دی لوڑ ہی کوئی نہیں، ہر ویلے ہاتھ سامنے رہندا ہے، مینوں پتہ انگلیاں 5 ہوندیاں نے۔ فرمایا میں کیوں سوچ کے جواب دیواں جی میں ہاتھ تیرے سامنے رہندا ہے، کائنات علی دے سامنے رہندی۔ کہنے لگا من گیا جدھر بھی دیکھو علی علی ہے، تو رازدار خفی جلی ہے جدھر بھی دیکھو علی علی ہے، گواہ مدینے کی ہر گلی ہے جدھر بھی دیکھو علی علی ہے، جدھر بھی دیکھو۔ میرے نبی فرما میں معراج دی رات ہر آسمان تو گزریا تے ہر آسمان دے فرشتے میں تو پوچھیا کملی والے ہو علی دا کی حال ہے؟
حضور نے فرمایا فرشتو تانوں علی دا کیویں پتہ ہے؟ او زمین تے رہندا ہے تسی آسمان تے رہندے ہو۔ تے فرشتے کہن لگے سونیا علی نو کون نہیں جاندا؟ جدھر بھی دیکھو مولا علی فرماندے ہوندے سن سلونی عما دون العرش، فرماندے سن عرش تو تھلے جو کچھ دے سوال میرے کو پوچھو۔ تے آپ اکثر فرماندے ہوندے سن مینوں دنیا دیاں گلیاں دا تھوڑا پتہ ہے تے آسمان دیاں گلیاں دا زیادہ پتہ ہے۔ کسے پوچھیا سی علی بس اتنا دس، سکول تو نہیں پڑھیا، یونیورسٹی داخلہ تو نہیں لیا، کالج تو نہیں گیا، مدرسے داخلہ تو نہ لیا، جامعہ فارغ و تحصیل تو نہیں تے انہاں علم کتھوں لیا؟ فرمایا دو کم زندگی کیتے نے۔ حضور کیڑے؟ فرمایا بچپن چ محمد دی زبان دے چوسے لے سن تے آخری غسل جڑا نبی پاک نو دتا سی نا، وہ جڑے پانی دے قطرے نبی پاک دیاں پلکاں تے کھلو گے وہ چوس لے، رب نے محمد دے علم دا وارث بنا دیتا ہے۔ اور سچی دسیو لاہوریو، مینوں سچی دسیو جڑا صرف نبی دی زبان چوس لے تے نبی دی اکھ دا پانی پی لوے اتے علی بنے تے جنہیں رب کو پڑھیا ہوئے، اس محمد دی زبان تے رب بولے، اس محمد دی علم نو کون ناپ کے تول کے گن کے دسے؟ کسی سیانے نے آکھیا سی کون نبی دی علم نو تولے؟ انہیں آکھیا علم خدا نے اینا دیتا جڑا عقلاں وچ نہ آوے تے عقل خدا نے اینی دیتی علماں وچ نہ آوے۔ اللہ تعالیٰ میری تواڈی حاضری قبول فرمائے۔ رانا عبدالخالق صاحب پھر کدے آئے تھے انشاءاللہ پھر